من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار يوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا مومن لوگوں رب دے اگے توبہ کرو نصوحی یعنی جیڑی توبہ ہوئے قلبی روحی عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات ہے امید تمہیں بخشے رب تمہارے ہے امید تمہیں بخشے گناہ رب تمہارے نال داخل کرے تمہانوں وچ بہشتاں سارے تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ ہیٹھ جنہاں دے نہراں جاری ہر دم ایس بہاراں اس دن اللہ کرسی نائی ہرگز خجل خارا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم پاک نبی تے مومن تائی جڑے نال انہاں دے اگے اگے نالے سجے
دوڑن نور انام دے سامعین محترم، اللہ رحیم و کریم کی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا 28واں پارہ، پارے دا رکوع 20واں، سورت کا نام التحریم، سورت کا رکوع 2، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ محترم بزرگوں، دوستوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح کے گزشتہ 4 خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے حسن خاتمہ دے حوالے نال بڑے اختصار نال چند باتاں تواڈے گوش گزار کر چکے ہیں، اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں اس تسلسل نو برقرار رکھدے ہوئے اختتام کی طرف لے جانا چاہنا۔ حضرات، حسن خاتمہ دا ایک سبب آخری جڑا ہے وہ ہے توبہ کرنا۔ انابت اکھاں دے وچوں رب دے ڈر چوں آنسواں دا نکل آنا، اپنے مالک کی طرف رجوع کرنا، گناہاں نو چھڈ دینا، جڑے گناہ ہو گئے نے
انہاں تے ندامت کا اظہار کرنا اور انہاں تے پشیمان ہونا، یہ ایک ایسی چیز ہے کہ جس بندے نو اللہ نصیب کرتے ہوئے اگر بندے نے 40 سال تک رب دی بغاوت کی ہے، اگر 40 سال کے بعد سمجھ آ گئی ہے نا، یا 60 سال تک رب دی بغاوت کرتا رہا ہے، ساٹھ سال کے بعد بھی اگر اللہ نے موقع دے دیتا ہے اور بندہ واپس آ جائے، اور جہے نوجوان نے نا اج دے اس غیر گزرے دور کے اندر نوجوان گناہ کرتا ہے، گل سمجھ میں آتی ہے، 40 50 60 70 سال کی عمر کے اندر جیڑا اجے بھی گناہ تو نہیں روکتا اور روے بہ کے اپنی قسمت نو ماتم کرے اپنی قسمت کا، حضرات ایک گل یاد رکھے آجے، کوئی چیز بھی بندے دے کول نہ پہنچے لیکن رب العالمین نے ہر بندے دی عمر نو قیامت کے دن اس بندے کے خلاف حجت بنا کے کھڑا کر دینا۔ اگر کوئی سجیوں کھبیوں نہ سمجھ آئے، بندہ بہانے لاوے رب دے سامنے، اللہ مینو تے کوئی دسن والا ملے ہی نہیں، مینو تے تیرا قرآن سنان والا کوئی بندہ لبھے ہی نہیں، گناہ دے نقصان بارے دسن والا کوئی لبھے ہی نہیں۔ اللہ فرمان گے اور بندے میں تینوں 20 30 40 50 60 70 سال کی عمر دیتی، تیرے واسطے سب تو بڑی حجت ہے تیری اپنی عمر، تینوں اس عمر کے اندر باقی سب کچھ سمجھ میں آتا سی، دنیا کا مال کٹھا کرنا تیری سمجھ میں آتا ہے، جھوٹ بول بول کے کاروبار کرنا تیری سمجھ میں آتا سی، میریاں بغاوت کر کے میرے نال ویر کمان کا تینوں ول ہوندا سی، تینوں یہ نہیں سی سمجھ آتی کہ ایک دن میں اس مالک دے سامنے حساب بھی دینا ہے۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح البخاری دے اندر آقا فرماندے نے جس بندے نو اللہ 60 سال عمر دے دے کنے سال 60 سال اللہ جس بندے نو عمر دے دے وہ بندہ پھر بھی نہ سدھرے تے رب دے سامنے جا کے وہ کوئی بہانہ نہیں باقی بچے، اللہ فرمان کے میں 60 سال تینوں دیتے، عمر بذات خود ایک بہت بڑی دلیل ہے،
اور یہ گھر دیاں جوانیاں، یہ بیتیاں راتاں، گزرتے ایام، یہ تاریخ دے بدلتے اوراق، یہ اٹھتے جنازے، یہ میرے تہاڈے واسطے ایک خاموش پیغام ہے. اور انسان اگر 30-40 سال کی عمر تک بھی تو ہوش دے ناخن نہ لے سکے، دس رب دے سامنے کیڑا عذر پیش کرے گا. اس واسطے آؤ رب جدو توفیق دیندے ہے نا، ادو 99 بندیاں دے قاتل نو بھی رب توفیق دے دیندا ہے. لیکن ایک گل سمجھیا جے، کئی بندے مینوں بھی آندے نے، تہانوں بھی آندے نے، جی میرے واسطے دعا کرو اللہ میرے توفیق دے دے. آندے نے نا، دعا کرو اللہ توفیق دے دے. اور مسلمان رب نے تینوں اینی توفیق عطا کر دیتی، تو جنہ مرضی اپنے آپ ان پڑھ ثابت کر، میں تینوں 5000 کے نوٹ کے برابر کاغذ کٹ کے بڑا خوبصورت بنا کے میں اتنے لکھ دیواں 9000، میں تیری دکان تے جاواں کہ مینوں یہ چینج دے، اور تیری زبان چو نکلے گا قاری صاحب، مولوی صاحب تہاڈا دماغ ٹھیک ہے، 9000 کا نوٹ نہیں بنیا. اس گل کی سمجھ آ جاتی ہے اج دے مسلمان، لیکن نہیں سمجھ آتی تے اپنے گناہ دی نہیں سمجھ آتی. انہوں پتا ہے مینوں اجے پوچھن والا کوئی نہیں. اور آؤ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، اور میرے امتیوں بچ جاؤ، رب کو معافی مانگ لو. آقا فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم، میرا گناہ کوئی نہیں، میری غلطی کوئی نہیں، میرا عیب کوئی نہیں، میرا قصور کوئی نہیں، لیکن اس کے باوجود فإنی اتوب فی اليوم 100 مرہ، میرے امتیوں میرا گناہ کوئی نہیں، لیکن میں اس کے باوجود ایک دن دے اندر اپنے رب کو 100 دفعہ معافی مانگنا، 100 دفعہ میں توبہ کروں، اور مینوں تینوں پرواہ کوئی نہیں. حسن خاتمہ دے اپوزٹ سوئے خاتمہ، پیڑی موت جیڑی ہے، ایدا سب تو بڑا سبب جیڑا ہے گناہاں تے اصرار کرنا، گناہ چھڈنا نہیں، اودے تے اصرار کردیا جانا ہے، پکا ہوندا جانا ہے، اور اینوں منافقت آکھیا جاندا ہے. اور یہ منافقت دل دے اندر، یہ منافقت زبان دے اندر، یہ منافقت مسجد دے اندر، یہ منافقت بازار دے اندر، یہ منافقت گھر دے اندر، چوک دے اندر، لوکاں دے سامنے، اپنی پرائیویٹ زندگی دے اندر، خلوت دے اندر، جلوت دے اندر، تنہائی دے اندر، مجمع دے اندر، اور یہ منافقت گناہاں تے اصرار کرتا ہے پیا. دو تصویراں ایک دوسرے دے اپوزٹ، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا ہے. اور قرآن سن لو، جیڑا بندہ توبہ کر لیندا ہے
اللہ انہوں کی عطا کرتے ہیں؟ پہلا مقام اللہ ذوالجلال فرماندے نے الا الذین تابوا من بعد ذالک واصلحوا، اور جڑا بندہ توبہ کر لیندا ہے، اپنی اصلاح کر لیندا ہے، توبہ کرن دے بعد وہ بندہ گناہ نہیں کردا۔ اور قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال فرماندے نے اور جیڑا بندہ اپنے گناہاں دی توبہ کر لیندا ہے، میں رب دے نال کی کرنا؟ اللہ فرماندے نے وَيُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ اللہ ذوالجلال فرماندے نے جیڑا بندہ میرے کو معافی منگ لیندا ہے، گناہاں نوں چھڈ دیندا ہے، اس بندے دی زندگی اگر 20 30 40 50 60 70 سال گزر گئے نے، اللہ ذوالجلال فرماندے نے میرے دروازے تے آ گیا ہے، میرے کو معافیاں منگ رہی نے، تے میں رب کی کرنا وَيُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ میں رب او دے گناہاں نوں نیکیاں دے تبدیل کر دینا وا۔ اور جڑے بندے نے 40 50 60 70 سال اپنی زندگی دے گناہاں دے وچ گزارے، اللہ نے موقع دے دیتا ہے، گل سمجھ دے اندر آ گئی ہے، اپنے رب کولوں معافی منگدا ہے، اپنے رب سامنے توبہ کر لیندا ہے۔ اللہ فرماندے نے میرے بندے میں تیرے 70 80 سال دے گناہاں نوں نیکیاں دے وچ بدل کے رکھ دینا۔ فرمایا میرے والا تے سی، اور جڑے اس امید تے گناہ کرتے نے پہ اجے بڑا وقت پہ ہے، ہوں تے میں اپنا دل راضی کر لا نا، بعد وچ معافی منگ لواں گا۔ یہو جہے بندیاں نوں اللہ پھر توبہ دی توفیق دیندے، وہ اپنے آپ تے سب تو بڑی دلیل خود بنتا ہے پیا، رب دے سامنے مجرم بنن دی سب تو بڑی دلیل آپ بن رہے ہیں، گواہ بن رہے ہیں، گواہ بن رہے جی میں گناہ کرنے توبہ نہیں کرنی، پر کعبہ دے رب دی قسم ہے جدو بندہ گناہ دے قریب نہیں جاندا، گناہ چھڑ دے، اللہ ذوالجلال اس بندے نوں نیک موت عطا کر دیندے نے۔ اور میں تے تاریخ دے اندر پڑھ رہا سا، ماضی قریب دے اندر سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ، انہاں دے ادارے دے اندر، انہاں دے جامعہ دے اندر ایک بچہ قرآن پڑھن والا ہے، حدیث پڑھن والا ہے، تے اج تو کافی عرصہ پہلے مدارس دے اندر کھانے دا انتظام نہیں سی ہوندا، بچیاں دے کھانے گھراں دے وچ لگے سی، اس بچے دا کھانا ایک گھر دے اندر لگا ہے، یہ بچہ کھانا کھان جاندا ہے، نوجوان خوبصورت بچہ ہے، تے جس گھر دے اندر کھانا لین جاندا ہے اس عورت دا دل بے ایمان ہو جاندا ہے، گناہ تے آمادہ کرن دی کوشش کردی ہے، اے دین دا طالب علم گیا کھانا لین واسطے دروازے بند کر لیندی ہے، آندی ہے گل سن لے کھانا بھی ملے گا، اور بھی بہت کچھ دیاں گی، اج میری خواہش نو پورے کر دے۔ اور نوجوانوں بزرگوں گل دھیان نال سن لیا جے، اے بھی تے نوجوان ہے، اج دا بھی نوجوان ہے جڑا برائی لبدا پھردا ہے، اے بھی نوجوان ہے جڑا برائی دے کولوں بچن دی کوشش کر رہا ہے۔ اینے ویکھیا نا کہ اے بی بی میرے تے حملہ کر رہی ہے، اے میرے برائی والا مادہ کر رہی ہے، تے اے نوجوان کہن لگا
اور نوجوانوں تسی بھی غور کر لو، یہ نوجوان بھی مسلمان، اج دا نوجوان بھی مسلمان، اس دور دا نوجوان بھی مسلمان، اج دے دور دا نوجوان بھی مسلمان۔ فرق کی ہے؟ او نوجوان برائی دے کولوں بچدا ہے، اج دا نوجوان گناہ لبدا پھردا ہے، برائی لبدا پھردا ہے۔ اے نوجوان آندا نی بی گل سن لے، مینوں قضائے حاجت واسطے جان دے، میں قضائے حاجت کر لواں۔ کہہ لگی اے جا چھت تے چلا جا، تے اے نوجوان جلدی نال دوڑ کے گیا۔ اے دل دے اندر اللہ ذوالجلال دا خوف ہے، اللہ دا ڈر اس نوجوان دے دل دے اندر۔ اور نوجوانوں کلا نوجوان خوبصورت عورت گناہ دی دعوت دیندی ہے بھئی، پر اے نوجوان گناہ دے کولوں بچدا ہے بیا، چھت تے چلا جاندا ہے، اوتھے جا کے بیت الخلا دے وچوں اوتھے جا کے غلاظت کڈدا ہے، اپنے جسم تے مل لیندا ہے، تھلے آ جاندا ہے۔ تے اے بی بی کہن لگی تو کڈا گندا انسان ہے، تو کنا خلیص انسان ہے، جا دفع ہو جا، نکل جا میرے گھر دے وچوں۔ تے اے نوجوان نکلدا ہے، سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ انہاں دے ادارے دے اندر پہنچ جاندا ہے۔ سردی دیاں ٹھٹھردیاں راتاں نے اے جا کے ٹھنڈے پانی نال غسل کردا ہے، اپنے جسم تو غلاظت صاف کردا ہے۔ تے اے نوجوان جڑا بیمار ہو جاندا ہے اور اسے حالت دے اندر ہی اینوں موت آ جاندی ہے۔ اللہ ذوالجلال دی قسم جنازہ چکیا جاندا ہے، جنازہ پڑھ کے اینوں جدوں نوجوان نوں دفن کیتا جاندا ہے، اور جا جا کے دہلی دے گلیاں بازاراں دے اندر تاریخ دے اندر موجود ہے، اور دہلی دے گلیاں بازاراں دے اندر اینی خوشبو پھیل جاندی ہے، لوگ دوڑدے آندے نے سید نذیر حسین محدث دہلوی دے کول آ کے کہن لگے سید جی دسو تے صحیح اس نوجوان نے کیڑا عمل کیتا ہے؟ اینوں جدوں قبر دے اندر دفنان لگے، قبر دے وچوں خوشبوواں نکلدیاں نے پئیاں، اور او خوشبو اینی پھیلی پورے دہلی دے اندر پھیل جاندی ہے۔ اج تک ایویں دی خوشبو نہیں دیکھی، ایویں دی خوشبو ساڈے نک تک نہیں آئی، دماغ تک نہیں پہنچی۔ تے سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے اوے اگر گل پوچھ لیے آؤ میں تھانوں دس دیواں، اے میرے کو نوجوان سی قرآن پڑھن والا حدیث پڑھن والا، اے مسلمان نوجوان اینوں برائی دی دعوت عورت دیندی ہے بھئی۔ اس نوجوان نے برائی نہیں کیتی، اپنے جسم تے غلاظت مل کے آ گیا ہے، سردی دیاں ٹھٹھردیاں راتاں دے اندر ٹھنڈے پانی نال غسل کردا ہے، اسے حالت دے اندر ہی اللہ کو چلا جاندا ہے۔ اللہ ذوالجلال نے دسیا او میرے بندیو جڑا بندہ گناہ تو بچن دی کوشش کرے گا میں رب نوں دنیا دے اندر بھی عزت عطا کر دیواں گا، آخرت دے اندر بھی عزت عطا کر دیواں گا۔ اب ایک لے دہلی دے قبرستان دے اندر نوجوان دفن کیتا جا رہا ہے، خوشبوواں نکلدیاں نے پئیاں، اور ایک پاسے منافق بے ایمان میرے آقا دے پیچھے مسجد نبوی دے اندر نماز پڑھن والا ہے، میرے آقا دے پیچھے آ کے خطبے سنن والا ہے، لیکن اے دے دل دے اندر ایمان کوئی نہیں، منافق بندہ ہے، گناہاں تے اٹے ہے، گناہاں دا دل دادا ہے، تے حال کی ہے مدینے دے اندر مردا پیا تے میرے آقا اپنا لعاب مبارک دے منہ دے چپاندے نے، اور تھوک جڑا کوڑے خوہ دے وچ پی جائے اللہ نو قیامت تک واسطے مٹھیاں کر دے، او میرے آقا دا لب مبارک
اگر حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی اکھاں تے لگے اللہ شفا عطا کر دے، اوئی تھوکے میرے صدیق دی اڈی تے لگے اللہ زہر مکا دیندے نے، تکلیف نو ختم کر دیندے نے۔ اج اوئی میرے آقا دا لب مبارک منافق دے منہ دے اندر پہ جاندا ہے، میرے آقا اپنا کرتا مبارک کفن واسطے بھی دیندے نے، پر آسمان تو قرآن نازل ہو جاندا ہے، اللہ فرماندے نے میرے محبوبہ ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ سونے محبوبہ تسی دا جنازہ پڑھاؤ یا نہ پڑھاؤ، میں رب آسمان تو اعلان کر رہا اے منافق سونے تسی دا 70 واری بھی جنازہ پڑھاؤ میں رب معاف نہیں کراں گا۔ گناہاں تے پکا ہون والا منافق بندہ تے منافق دے منہ دے اندر میرے مصطفیٰ دا لب بھی چلا جائے، کفن واسطے میرے آقا دا کرتا بھی مل جائے تے رب نے معاف کرنا نہیں کرنا۔ اگر ایمان والا اور ہندوستان دے اندر اپنے ایمان نو بچاندا ہے، رب قیامت تک واسطے آن والے مسلمانوں دے واسطے اے خوشخبری انہاں تک پہنچا دیتی ہے، جڑا گناہ تو بچے گا میرے کو معافیاں منگے گا، میرا ڈر اپنے دل کے اندر رکھے گا، میں رب دنیا کے اندر بھی عزت عطا کر دینا، آخرت کے اندر بھی عطا کر دینا۔ حضرات منافقت جیڑی ہے یہ بری موت وال لے کے جاندی، گناہ جڑا بری موت وال لے کے جاندا، توبہ نیک موت وال لے کے آندی۔ حضرات اسی غور کریے، رل مل کے غور کریے، انٹرنیٹ دے ایسے دور دے اندر اسی بساں گڈیاں چ سفر کرنے ہیں، اتنے کی ہوندا ہے پیا؟ لیپ ٹاپ نوجوانوں دے کول، انہاں دے اندر کی ہے؟ موبائل نوجوانوں دے کول، کدی کسی دا موبائل پڑھ کے دیکھو تمہیں کوئی نیکی والی شے لب جائے تو گل کرے جی۔ موبائل گناہ نال بھرے نے۔ میں پوچھنا چاہنا کالجاں دے لان دے اندر کی ہو رہا ہے، یونیورسٹیاں دے سیناں دے اندر کی ہو رہا ہے، چوکاں دے اندر، کچہریاں دے اندر، دفتراں دے اندر، ڈرائنگ روم دے اندر، بیڈ روم دے اندر کی ہو رہا ہے؟ رب دی بغاوت ہو رہی ہے کہ رب دی عبادت ہو رہی ہے؟ جدو ماحول بدلتا ہے پھر اسی اللہ دی بغاوت کیویں کرنے؟ آؤ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم دا فرمان سن لو۔ ابن ماجہ دی روایت، اب کئی سانو بڑے صوفی نظر آتے ہیں، بظاہر بڑے صوفی نظر آتے ہیں، لیکن باطن دے اندر کی ہے؟ آؤ ذرا پہلے حدیث سن لو۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماتے نے لَأَعْلَمَنَّ أَقْوَامًا مِّنْ أُمَّتِي
یاتون یوم القیامت بحسنات امثال الجبال تہامۃ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور میرے صحابہ میں اپنی امت دے ایسے بندیاں نو جانا، او میری امت دے بندے قیامت دا دن ہوئے گا تے ہاما پہاڑاں نالوں وڈیاں وڈیاں نیکیاں دے ڈھیر لے کے آن گے، انبار لے کے آن گے، لیکن جس ویلے اللہ ذل جلال دے سامنے جان گے اللہ انہاں دیاں نیکیاں دے ڈھیراں نو سوا بنا دے گا، روئی دی طرح اڑا دے گا، انہاں نیکیاں دے ڈھیراں دی کوئی قدر نہیں ہوئے گی، انہاں دی کوئی بھی قیمت نہیں ہوئے گی، انہاں دا کوئی بھی وزن نہیں ہوئے گا، انہاں دی کوئی بھی ویلیو نہیں ہوئے گی۔ صحابہ پریشان ہو جاندے نے تے عرض کردے نے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا دسو تے صحیح اے کیڑے بد نصیب ہون گے، انہاں دے اندر دی دنیا کی ہوئے گی، انہاں دے چہریاں تو پردہ ہٹاؤ تے صحیح، آقا سونیا سانو دسو تے صحیح اے لوگ کیویں دے ہون گے، انہاں دیاں کرتوتاں کیویں دیاں ہون گیاں، انہاں دیاں خصلتاں کیویں دیاں ہون گیاں، انہاں دیاں عادتاں کیویں دیاں ہون گیاں، اور سادو کی والے ہو اندا گرت تو آن والے ہو قرآن دے ہو پروانے ہو، میرے آقا دا فرمان دل و دماغ تے نوٹ کر لو، میرے آقا فرمان دے نے اے میرے صحابہ اور ساڑھے طرح انسان ہی ہوں گے، ہاتھ بھی دو ہوں گے، دو ہی پیر ہوں گے، ایک زبان ہوئے گی، دو اکھاں ہوں گیاں، دو کان ہوں گے، ساڑھے طرح کھاندے ہوں گے، ساڑھے طرح چلدے ہوں گے، وَيَأْخُذُونَ مِنَ اللَّيْلِ كَمَا تَأْخُذُونَ۔ اے میرے صحابہ ممکن ہے او بندے جنہیں تسی رات نو اٹھ کے اپنے رب سامنے سر سجدے وچ سٹ دیندے ہو، کوئی اللہ اکبر کہہ کے قیام دے اندر کھڑا ہے، کوئی رکوع دے اندر کھڑا ہے، کوئی سجدے دے اندر، کوئی تسبیح دے اندر، کوئی قرآن دی تلاوت کر رہا ہے، میرے صحابہ اور تہاڈی طرح راتاں نو اٹھ دے بھی ہوں گے، ممکن ہے رات نو اٹھ کے ایک تہجد بھی پڑھتے ہوں گے، نمازاں بھی پڑھتے ہوں گے، صدقے بھی کرتے ہوں گے، نیکیاں بھی کرتے ہوں گے، زکات بھی دیندے ہوں گے، مساجد بھی بنواندے ہوں گے، مساجد دے نال پیار بھی کرتے ہوں گے، نیکیاں تے نیکیاں بھی کرتے ہوں گے، پر صدقے تے قربان جاواں میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ انہاں دا حال کی ہوئے گا، کیوں انہاں دے نال سلوک کیتا جائے گا، انہاں دیاں نیکیاں جتے ہاما پہاڑ نالوں زیادہ ہون گیاں، لیکن رب دے سامنے ایک رائی دے ذرے دے برابر بھی وزن نہیں ہوئے گا۔ آقا فرماندے نے اذا خلو بمحارم انتہکوہا، میرے صحابہ جدو لوگاں دے سامنے ہوں گے، نیکی ہوں گے، لوگاں دے سامنے تقوی والے ہوں گے، لوگاں دے سامنے صدقہ بھی دیندے ہوں گے، لوگاں دے سامنے زکات بھی دیندے ہوں گے، لوگاں دے سامنے نیکیاں کرتے ہوں گے، پر میرے آقا فرماندے نے اذا خلو بمحارم انتہکوہا، لوگاں دے سامنے نیکی کرتے ہوں گے، اور جدوں خلوت دے اندر جاندے نے رب دیاں بغاوتاں کردے نے، جدوں تنہائی دے اندر جاندے نے رب دے نال اعلان جنگ کردے نے، اور جدوں خلوت دے اندر جاندے نے انہاں دی جلوت ہور ہوندی ہے، انہاں دی خلوت ہور ہوندی ہے، انہاں دیاں عادتاں لوکاں دے سامنے ہور نے، انہاں دے کردار جڑے نے لوکاں دے
دے سامنے اور نے اے لوگ او ہوں گے کہ پہاڑاں جنیاں نیکیاں جڑیاں نے اللہ ایک ذرے دے برابر انہاں دا وزن نہیں ہوئے گا، انہاں دا مول نہیں پے گا۔ اور جاؤ نہ جاؤ تہامہ پہاڑ دی سطح جڑی ہے سمندر تو اج بھی اگر نیٹ تے ویکھو نا تے 2000 میٹر تو لگ کے 3000 میٹر تک بلند ہے، اور اینیاں اونچیاں اونچیاں نیکیاں دے ڈھیر لگے ہوں گے۔ لیکن کی ہے جدو کلا ہوندا ہے خلوت دے اندر ہوندا ہے اس وقت رب دیاں بغاوتاں کردا ہے، اور اے دی خلوت دے نہ گناہاں دی وجہ تو اللہ اینے نیکیاں دے پہاڑاں نوں روئی دی طرح اڑا دیں گے۔ لوگاں دے سامنے نیکیاں، لیکن تنہائی دے اندر کی ہو رہا ہے؟ نوجوانوں تسی بھی ذرا خیال کرو، ماں باپ دے سامنے استاد دے سامنے نیک نظر آندے ہو، لیکن خلوت دے اندر جدو تنہائی ہوندی ہے، تنہائی خلوت تہاڈی گزرتی ہے کہ گانیاں دے اندر تہاڈی خلوت گزرتی ہے بے حیائی دے اندر، بدماشی دے اندر، عیاشی دے اندر گزرتی ہے۔ ادھر دیکھ لو رب تہاڈیاں نیکیاں دا ایک رائی دے ذرے دے برابر بھی مول نہیں پان، اللہ نیکیاں نو اڑا دیں۔ اس واسطے آؤ اسی رب نال وعدہ کر کے جائیے، پہلے اللہ جو ہو گیا معاف کر دے، اللہ سانو سارے معاف کر دے، اللہ پہلے خلوت کے اندر جو ہو گیا معاف کر دے، اور آج رب نال وعدہ کر کے جاؤ کہ آج تو بعد تنہائی بھی گزرے گی تو رب دی عبادت دے اندر گزرے گی، آج تو بعد خلوت بھی گزرے گی رب دی فرما برداری دے اندر گزرے گی۔ ساڈی اللہ ساڈی جلوت دے نالوں ساڈی خلوت نو بہتر بنا دے، اللہ ساڈی جلوت نالوں ساڈی تنہائی نو بہتر بنا دے، ساڈے دل دی دنیا نو ساڈی زبان نالوں صاف کر دے، اللہ ساڈے دل دی دنیا نو زبان نالوں زیادہ صاف کر دے، اللہ ساڈے خیالات نو ساڈے رویے نالوں بھی زیادہ پاکیزہ بنا دے، ساڈے لیپ ٹاپ موبائل ساڈے گھر ساڈے بیڈ روم ساڈے دفتراں دے ماحول نو اللہ خوبصورت بنا دے۔ اور میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن نسائی دی روایت ہے، میرے آقا تے اکثر رو رو کے دعا کر دے۔ نوجوانوں بزرگوں دعا یاد کر لو، میرے آقا ایسے خلوت دے برائی دی وجہ تو میرے آقا دعا کرتے اللہ میرے کو خلوت کے اندر کوئی برائی نہ ہوئے، تے میرے آقا کی دعا کرتے ہیں؟ آقا فرماتے ہیں اللہم انی اسألوکا خشیتک فی الغیب والشہادہ، اللہم انی اسألوکا خشیتک فی الغیب والشہادہ۔ عرشاں والے ربا میں تیرے کو سوال کرنا، جدو لوگ ویندے ہون وہ وقت بھی، جدو لوگ نہ ویندے ہون اس وقت بھی، اللہ تو مینوں اپنے کولوں ڈرن والا بنا دے، اللہ میری جلوت نو پاک کر دے، میری خلوت نو پاک کر دے، تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا اسی طرح ہی دعا کر رہے ہیں۔ تے آؤ نا میرے بھائیو میرے برادر، چند منٹ دے اندر آؤ میں ایک پیغام دے کے جاواں، ایک میسج دے کے جاواں۔ نوجوانوں تسی بھی
اپنا باطن پاک کر لو، اور بزرگو تسی بھی اپنی خلوت نو صاف کر لو۔ اگر خلوت صاف نہیں، اور بزرگ ہوئے تد بھی، اور نوجوان ہوئے تد بھی، میرے آقا دے فرمان دے مطابق اگر لوکاں دے سامنے نیکیاں کرنا ہے، اگر لوکاں دے سامنے نمازاں پڑھیاں جا رہی نے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ لوکاں دے سامنے نیکیاں کردا ہے تے تنہائی دے اندر رب دیاں بغاوتاں کردا ہے، لوکاں دے سامنے نمازاں پڑھدا ہے، تنہائی دے اندر رب نال دشمنیاں پا لیندا ہے، تنہائی دے اندر رب دے نال دشمنیاں پاندا ہے، رب دے نال بغاوتاں کردا ہے، بے حیائی دا ارتکاب کردا ہے، برائی دا ارتکاب کردا ہے، اور لوکاں دے سامنے جنیاں مرضی نیکیاں کرتا جائے، جڑے بندے دی خلوت صاف نہیں، جدی تنہائی پاکیزہ نہیں، اور جڑا تنہائی دے اندر جدی زبان بھی پاک نہیں، جدا جسم بھی پاک نہیں، جدا کردار بھی پاک نہیں، کعبہ دے رب دی قسم اے جڑیاں سامنے نمازاں پڑھیاں جا رہی نے، اور جڑیاں سامنے نیکیاں کیتیاں جا رہی نے، انہاں نیکیاں دا مل جڑا اللہ قیامت کے دن ایک رائی دے ذرے دے برابر بھی نہیں پائیں گے، ایک رائی دے ذرے دے برابر بھی مول نہیں پائے گا۔ اور دعوت فکر دین واسطے آیا، بزرگ تد بھی، نوجوان تد بھی اپنی خلوت نو پاک کریے، اپنی تنہائی نو پاک کریے۔ ہن لوکاں دے سامنے شرم نہیں ہوندی، کوئی مسجد دے اگوں گزر رہا ہے برائی کردا گزر رہا ہے، بے حیائی کردا گزر رہا ہے، شرم و حیا دا جنازہ نکل چکیا ہے، جدا سامنے اے حال ہے او خلوت دے اندر کی چن چڑھاندا ہوئے گا۔ اور آؤ علامتاں جڑیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نیک بندے دی موت دیاں دسیاں، میں چاہندے کہ دس کے اپنی بات کو ختم کرا۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اس گل دی سمجھ آ گئی ہے حسن خاتمہ کیویں ہوئے گا، اینا چیزاں تے عمل کرنا پائے گا، رب کو معافی منگنی پائے گی، سچ بولنا پائے گا، ایمان اور اخلاص رکھنا پائے گا، رب دی رضا رکھنی پائے گی، رب دی رضا واسطے گناہ چھٹنے پائیں گے، نیکی اختیار کرنی پائے گی۔ ہن آؤ میں نشانی دساں جیڑی میرے مصطفیٰ نے دسی، جیڑے بندے دی موت دے وقت یہ نشانی واضح ہو جائے سمجھو بندہ نیک موت مر گیا ہے، وہ بندہ نیک موت مر گیا ہے۔ آؤ پہلی نشانی جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، آقا فرماندے نے من قال لا الہ الا اللہ، جڑے بندے نے موت دے وقت جدی زبان چوں ایک کلمات نکلے، جڑا دنیا تو جا رہا ہے او دی زبان چ لا الہ الا اللہ دخل الجنہ، آقا فرماندے نے جڑے بندے دے زندگی دے آخری الفاظ لا الہ الا اللہ نکلن گے، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اے پہلی نشانی جی، میرے آقا نے فرمایا جدے آخری الفاظ لا الہ الا اللہ داخل الجنہ، او بندہ جنتی جی۔ اور آؤ دوسری نشانی، میرے آقا علیہ السلام دے صحابی حضرت بریدہ بن حصیب رضی اللہ تعالی عنہ خراسان دے علاقے دے اندر ایک بیمار کی تیمارداری کرنے واسطے گئے، تے او دے تے موت دیاں غشیاں نے، او دی پشانی تے پسینہ آ رہا ہے، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں المؤمن یموت بعرق الجبین،
جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، نسائی دی روایت ہے، المؤمن یموت بعرق الجبیر، اور جس بندے دی موت دے وقت او دی پیشانی تے پسینہ نظر آئے تے میرے آقا فرماتے نے او بندہ مومن جے، جدی موت دے وقت او دی پیشانی تے پسینہ آ جائے، اے پسینہ آئے گا تے مومن بندے دی پیشانی تے آئے گا تے میرے آقا فرماندے نے جس بندے دی موت دے وقت او دی پیشانی تے پسینہ آئے او مومن ایمان دی موت تے دنیا کو جا رہا ہے۔ تے آؤ نا اگلی بات بھی سن لو، میرے آقا فرماندے نے تیسری نشانی کی ہے، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد کی روایت ہے، حدیث نمبر 6582 ہے، آقا فرماندے نے جیڑا بندہ جمعے دی رات نو یا جمعے والے دن فوت ہو جاندا ہے، اللہ اس بندے نو قبر دے فتنے دے کولوں بچا لیندے نے۔ جمعے والی رات یعنی جمعرات جڑی کل مغرب گزری، کیونکہ اسلامی مہینیاں دے حساب نال مغرب دے وقت اگلا دن شروع ہو جاندا ہے، جیڑا بندہ جمعے دی رات نو فوت ہو جاندا ہے یا جمعے والے دن فوت ہو جاندا ہے، آقا فرماندے نے اللہ اس بندے نو قبر دے فتنے دے کولوں بچا لیندے نے۔ اور آؤ چوتھی نشانی، اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون۔ اور جیڑا بندہ میدان جہاد دے اندر، اللہ ذوالجلال فرماتے نے جیڑا بندہ میدان جہاد اندر، میدان قتال دے اندر اللہ کی رضا واسطے اپنی جان پیش کر دیندا ہے، اللہ فرماتے نے او بندہ جنتی ہے۔ آؤ نا ذرا پنجویں نشانی، اور میدان کارزار دے اندر قتل دے علاوہ بھی کئی اسباب نے جڑے شہادت دا سبب بندے نے۔ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے، آقا فرماندے نے جڑا بندہ اللہ دے راہ دے اندر نکلے ہے، رستے دے اندر کبھی موت فوت ہو جاندا ہے، اللہ اس بندے نو شہادت دی موت عطا کر دیندے نے۔ تے میرے آقا فرماندے نے جڑا بندہ اللہ دے راہ دے وچ نکلے ہے، رستے دے اندر گھوڑے یا اونٹ تو ڈگ کے یا کسی زہریلی چیز نو ڈنگ مار دیندی ہے، یا اللہ دے رستے دے اندر وہ اپنے بستر تے رب نو پیارا ہو جاندا ہے، آقا فرماندے نے اللہ اس بندے نو شہادت دی موت عطا کر دیندے نے۔ آؤ نا میں تانوں اختصار نال دساں، جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا طاعون دی بیماری نال دنیا تو چلا جاندا ہے، اللہ اس بندے نو شہادت دی موت عطا کر دیندے نے۔ آؤ نا میں بات اختصار وال لے کے جاواں، میرے آقا فرماندے نے جیڑا بندہ پیٹ دی بیماری نال مر جاندا ہے، پیٹ دے اندر کوئی ایسے پھوڑے پھنسیاں نہیں کراندیاں نے، اور زخم پھٹ جاندے نے، میرے آقا فرماندے نے، اور جیڑا پیٹ دی تکلیف دے اندر دنیا تو چلا گیا ہے، اللہ اس بندے نو شہادت دی موت عطا کر دیندے نے۔ آقا فرماندے نے میں یقتلو بدلو فلن يعذب فی قبری، اور جیڑا بندہ پیٹ دی بیماری دے نال مر گیا ہے، اس بندے نو قبر دے اندر عذاب نہیں ہوئے گا۔ آؤ نا 8ویں
تے نویں نشانی آقا فرماندے نے الشہداء خمسۃ جڑا بندہ اچانک پانی دے اندر ڈب کے مر جاندا ہے اللہ نو شہادت دی موت دا ثواب دیندے نے اور جڑا بندہ اچانک کسے بلڈنگ دے تھلے آ کے مر جاندا ہے آقا فرماندے نے اللہ اس بندے نو بھی نیک موت والا اجر عطا کر دیندے نے اور آؤ نہ آؤ 10ویں نشانی بھی نوٹ کر لو میرے آقا فرماندے نے اتدری من شہداء امتی میرے صحابہ میں دسو تے صحیح کیا تانوں پتہ ہے میری امت دے شہید کون نے تے صحابہ نے سنیا جڑے میدان جنگ دے اندر شہید ہو جان آقا فرماندے نے قتل المسلم شہادہ مسلمان میدان جنگ دے اندر قتل کر دیتا جائے وہ بھی شہید ہے والطاعون شہادہ طاعون دی بیماری دے اندر چلا جائے وہ بھی شہید ہے اور میرے آقا فرماندے نے والمرأۃ یقتلها ولدها جماع شہادت آقا فرماندے نے جیڑی عورت بچے دی ولادت دے وقت دنیا کو چلی جائے وہ بھی شہید دی موت ہے یا جیڑی عورت نفاس دی حالت دے اندر دنیا کو چلی جائے آقا فرماندے نے وہ بھی شہادت دی موت ہے اور آنا سن لے میرے آقا فرماندے نے ذات الجنبی اور جیڑا ذات الجنب دے اندر فوت ہو جائے آقا فرماندے ذات الجنب کنوں آکھیا جاندا ہے اور جیڑا بندہ ایک پہلو دے اندر ہی لیٹے آئے سجے پاسے لیٹے ہے یا کھبے پاسے اور جنہیں عموماً بیمار ہو جاندے نے زخم ہو جاندے نے زخم پھٹ جاندے نے اور درد بخار کھانسی ساہ دی تنگی اس حالت دے اندر بندہ مر جاندا ہے آقا فرماندے نے او بھی شہید ہے او بھی علامت جڑی ہے نیک بندے دی ہے آؤ نا آخری بات نوٹ کر لو میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے وسن شہادت جڑا بندہ سر دی بیماری دے اندر دنیا تو چلا جائے اور سر دی بیماری کی ہے داؤ سلی عربی دے اندر انہوں آکھیا جاندا ہے عام دن عام زبان اندر اینوں ٹی بی دی بیماری آکھیا جاندا ہے اور جیڑا بندہ ٹی بی دی مرض دے اندر دنیا تو چلا جاندا ہے اے بھی نیک موت دی دنیا تو چلا جاندا ہے اور میرے آقا فرماندے نے من ارید مالو بغیر حق فقاتل فقتل فهو شہید اور جیڑا بندہ اپنے مال دی حفاظت کرتے ہیں اور بندہ کو ڈاکو حملہ کر دیندا ہے اور بندہ قتل ہو جاندا ہے اپنے مال دی حفاظت کردا دنیا تو چلا جاندا ہے آقا فرماتے نے اے بھی نیک موت دی علامت ہے بہت ساری نیک موت دیا علامتاں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا حضرات اسی اللہ کو دعا کریے اج رب کو معافی مانگ کے جائیے اور اسی رب نال وعدہ کر کے جائیے اسی جنہیں جلوت دے اندر صاف ہاں اللہ سانو خلوت دے اندر بھی صاف کر دے اسی اپنی تنہائی بھی پاک کر لئیے پہلیاں کیتیاں بھی رب کو معافی مانگ لئیے اللہ سانو سارے نیک موت نصیب فرما دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب